दादा साहब ने क्या वली की सारी जिंदगी, वली की सारी जिंदगी, वली की सारी जिंदगी। दादा साहब फरमाने नबी के एक सांस बराबर नहीं है। बात तो क्यों जी चस आ गई कि नहीं? दादा साहब फिर में थोड़ा जो शहनशाह हिंद जनाब ऐसे डेरे ला के बैठे जनाब, ऐ गल है वली की सारी जिंदगी नबी दे एक सांस बराबर नहीं। तो फिर हुजूर दी शान ते खल्क से औलिया, औलिया से रसूल और रसूलों से आला। हजरत मुजद्दिद अल फिसानी की लिखते मौलाना वो जेड़े वो कहते हैं कि भाई मुजद्दिद साहब जिते सजदा करते सन हजरातुल कुदुस उन्हें की लिखा, उन्हें फरमाया मुजद्दिद साहब जिस मुसल्ले ते सजदा करते सन ना उसे एक टाट सीता सी टुकड़ा वो कहते मैला हो गया, वो कहते मुरीदा उतार दिता, मैं भाई रख लिया अपने पगड़ी विच, मैनू राती पगड़ी लानी याद ना रही, मैं पगड़ी समेत सो गया। तो कहते उस टुकड़े की बरकत ना जिहदे ते मुजद्दिद साहब सजदा करते है, उस रात मैनू रसूलुल्लाह की 12 मरतबा ज़ियारत हुई। सूफी तो ऐ होए, क्यों जी क्यों जी सूफी तो ऐ होए, उते मोदी की सरबराही सूफी कॉन्फ्रेंस, मोदी की सरबराही सूफी कॉन्फ्रेंस, मोदी हुण सारे सूफी जाओ ना मोदी नूं समझाओ, क्यों जी सूफी इंज समझेगा मोदी जिवें जनाब शहाबुद्दीन मोहम्मद गौरी हिंदुआं नूं समझाया, इंज समझेगा जिवें अहमद शाह अब्दाली समझाया, ते एवें समझेगा जिवें सुल्तान महमूद गजनवी समझाया। ओदा तरीका यही है, टक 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 तलवार हाथ च होवे ते बंदा हजरत अबू महजन सकफी दी तरह जंग कादसिया आप घोड़े उत्ते सवार होकर तलवार इंज नपी, उन्हां दियां सफा नहीं सन टुट रही, सारे जंजीरा नाल बंधे हुए सन, जनाब पूरी उन्हां दी फौज आई। हजरत अबू महजन सकफी सहाबी रसूल घोड़े ते सवार होए तो इंज तलवार नपी ना, इंज घोड़ा दौड़ाया ते लखां मजमे नूं उल्टा दिता, टक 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 टक, तो फिर इधरों आए तो टक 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 कर दे, ओ पूरी सफा उल्टा के रख देते। हिंदुआं दा इलाज एवे जड़ा हजरत अबू महजन सकफी कीता, हिंदुआं दा इलाज एवे जड़ा हजरत खालिद बिन वलीद कीता, हिंदुआं दा इलाज ओवे जड़ा हजरत काका कीता, हिंदुआं दा इलाज ओवे जड़ा हजरत मुसन्ना कीता, शुराहबील कीता, मौला कायनात कीता, उस्मान गनी कीता, फारूक आजम कीता, सिद्दीक अकबर कीता। लो जी सब तो बड़े सूफी दा जरा खुतबा सुनो, और सब तो बड़ा सूफी भी तो खुतबा भी सियासी। आपकी फरमाते वल्लाहि मा कुन्तु हरीसन अलल इमारत यौमन वला लैलत। सिद्दीक अकबर कहते अल्लाह दी कसम है ना मैं दिन ते ना कदी राती ये तमन्ना की सी भाई या अल्लाह मैनू अमीरुल मोमिनीन बना दे, वला सअलतु अल्लाह फी सिर्रिन वला अलानिया। कसम चुक के सिद्दीक अकबर कहते ना मैं दिन अल्लाह को मंगी इबारत ना राती, ना मैं कदी रब को दिल सवाल किया या अल्लाह मैनू मुसलमानों का अमीर बना दे, ना मेरी जुबान से कदे आया। कसम उठा के सिद्दीक अकबर अपने बारे इसे वास्ते खुतबे पहली गल की, क्यों जी हुण ये तो हो नहीं सकता दादा साहब जी सब तो बड़ा सूफी कमन अज कोई बड़ा सूफी बन जाए मैं गैर सियासी हाँ, क्यों जी वो तो सहाबा ये तो सारे मिल के सूफी सहाबा के दर राह नहीं पहुंचते, तो सिद्दीक अकबर वो सूफी हैं, क्यों जी जेड़े अज तक इस्लाम उन्होंने मकरूज है। हुजूर ने फरमाया मैं सारे के कर्जे चुका देते, सिद्दीक का कर्जा बकाया है। और हजरत उमर कहते होंगे सन सिद्दीक मैनू दिन वाली एक नेकी दे देवे, रात वाली एक नेकी दे देवे, मेरी सारियां नेकियां लै लवे। रात वाली नेकी केड़ी जदों हुजूर खारिज सन ते जनाब सब लड़वाए, ते दिन वाली नेकी केड़ी जदों खत्म नबुव्वत दे मुनकरीने ज़कात और मुर्तद्दीन के खिलाफ जब आपने लश्कर भेजा ना दिन दे वेले, फरमाया वो दिन वाली नेकी सिद्दीक मैनू दे देवे या रात वाली, उमर दियां सारियां नेकियां लै लवे। क्यों जी ताजदारे खत्म नबुव्वत या अय्युहन्नास। सब तो बड़े सूफी दादा साहब जिन्होंने कहते हैं कामिल सूफी, क्यों जी ये उन्होंने का खुतबा है। या अय्युहन्नास फइन्नी कद बुल्लितु अलैकुम वलस्तु बिखैरिकुम, मैं लोगों तुम्हारा मुझे खलीफा बना दिया गया।
حضرت ابو عبیدہ بن جراح کی کہتا جب بیعت ہونے لگی نا حضرت صدیق اکبر کہنے لگے بھائی ابو عبیدہ دی بیعت کر لو، میں خلیفہ کو نہیں بننا۔ حضرت ابو عبیدہ فرماتے ہیں ساری زندگی صدیق اکبر دی کسی گل میں ایسی نہیں ہوئی میں چنگی نہ لگی ہوئے، ہر گل میں صدیق دی چنگی لگی، لیکن جب انہوں نے کیا نا میری بیعت کر لو، یہ صدیق دی گل میں چنگی نہیں لگی، میں کتھے تھے صدیق کتھے تھے۔ ابو اس امت دے امین کیوں جی کل امت امین و امین حاضر الامہ ابو عبیدہ بن الجراح، حضور نے فرمایا ہر امت کا ایک امین، لیکن میری امت کا امین ابو عبیدہ بن جراح، کیوں فإنی قد ولیت علیکم ولست بخیرکم، میں تم سے بہتر نہیں ہوں۔ اللہ بہتر تو ہے، افضل الخلق بعد الرسل ہے، بہتر تو ہے، لیکن فرمایا میں اس وقت حکمرانی کی سیٹ پر کھڑا ہوں۔ آگے فإن أحسنت فأعینونی وإن أسأت فقومونی، فرمایا یار چنگا کام کرا میں میری مدد ضرور کرو، جی بھیڑا کام کرا تو میں نے سدھا کر دینا ہے۔ آپ نے ہمارے خلاف بات کی، میں نے کہا نہیں میں سدھا کرنے واسطے گل کی، سدھا کرنے واسطے گل کی تھوڑے خلاف تو نہیں کی، تھوڑے سدھا کرنے واسطے، میں کوڑ نہ ماریا کرو تھوڑی مہربانی، 1 کروڑ نوکری دینی تو دیو، یہ کوڑ کیوں ماریا قوم دے سامنے؟ صدیق اکبر جڑے خطبے گلاں کیتیاں وہ کر کے دکھایا دنیا حالات جو بھی پھر ہو گئے، پھر صدیق اکبر میں گل کرنی ہے، کلے بھی میں ٹور پینا ہے، کوئی نہ جا میں کلے ٹورنا، آؤ گل پھر کیا ہوگا یو ٹرن لینا تو اس میں پہلے خلیفہ پہلے حکمران ہے، ایک گل تے بھی یو ٹرن نہیں لیا، فرمایا لشکر اسامہ جائے گا گیا کہ نہیں، قیادت کنے کرنی اسامہ بن زید کرنی، کیوں جی گئے کہ نہیں، فرمایا مانعین زکات نہ میں جنگ کرنی میں بڑھ کے رکھ دیاں گا۔ حضرت عمر کہے بھی صحیح بابا ہاتھ تھوڑا رکھو، فرمایا عمر پیچھے ہٹ جا، ہاتھ کیسے ہو، اینقص الدین وانا حی وقد تم الوعی، فرمایا حضور ہمیں مکمل دین دے کر تشریف لے گئے، میرے ہوتے ہوئے کوئی دین میں کمی کر سکتا ہے؟ کیوں جی گل یا تو اتنی بڑیاں بڑا نہ مارو، کیوں جی اتنی بڑیاں بڑا نہ مارو، جب بڑا مارو تو پھر جڑے بڑھو، یہ کیا باتیں ہوئی جناب؟ کہتے ہیں جڑی پہلیاں نوکریاں اسی وہ بھی ختم کر دینیاں تے تسی تے چھڑکڑ کھڑوانے واسطے وزیر بنے ہو، چھڑکڑے جا کے بازار وچ کھڑکاؤ، جے تہاڈے کول کام نہیں ہوندے تے پچھان چھوڑو، نہ لو آن لوگاں نوں اگے لیاؤ جڑا ملک صحیح طور تے چلان، نالے تہاڈے کو ملک نہیں چلدا نالے قوم دا مذاق اڑاندے ہو، کہندے اسی 400 محکمے ختم کر دینے، نہیں تسی تے ملک نوں ختم کرن واسطے ٹرے ہوئے ہو، کیوں ختم کر دینے؟ کیوں خسارہ ہویا؟ خدا حساب ادھر ادھر کی نہ بات کر، مجھے یہ بتا کہ قافلہ کیوں لوٹا، مجھے رازنوں سے غرض نہیں تیری راہبری کا سوال ہے۔ باتیں کیوں کرتے ہو اتنی بڑی بڑی؟ صرف مولویوں واسطے تہاڈیاں فورساں رہ گئی، کیوں جی صرف ناموس رسالت کے خلاف تہاڈیاں فورساں رہ گئی، مسجداں دے سپیکر لاؤن واسطے تسی رہ گئے ہو، ادھر منہ نہیں کرتے ادھر جاؤ نا کشمیر وچ لڑو، صرف دیکھنا کہ مولوی خادم جو ہے تقریر کدھر کرنے جا رہا ہے، اس کا پرچہ کاٹ دو کیونکہ یہ تقریر کر رہا ہے، یہ بھی کوئی باتیں کرنے والے، ڈب کے مار جاؤ۔ یہ تو دنیا آخرت ہے، تانوں حساب دینے پینے، جنہاں لبیک دے نعرے ہوتے ساڑھے منڈے دے منہ دے تھپڑ مارے، اشر کو ہوگا یہ معلوم، ایس جرم میں ساڑھے منڈے دے منہ تھپڑ مارے، چپ کر جا لبیک دے نعرے نہ لا، اجے تو پتہ ہی توڑے نال کی کچھ رب نے کرنا ہے، صرف جناب یوسف دی قیمت لگی سی بازار، پورا مصر بکیا سی جا کے دربار، دودھ پیندے بچے بھی بک گئے سن، اپنا آپ ہی لوگاں بیچ دیتا سی، کڑک دے دو، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد، عقل غیاب
و جستجو عشق حضور و اضطراب. تم گستاخ کو چھوڑ کر اس پر تم اتراتے ہو اور وہاں جا کر کیا انعام ملا تمہیں؟ تم نے وہاں جا کر کہا ہم نے گستاخ کو چھوڑا ہے، جنہوں نے احتجاج کیا ہم نے ان کو اندر کیا، بتاؤ کیا انعام ملا سوائے جوتے پڑنے کے اوپر؟ جو تیرے در سے یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی خار پھرتے ہیں. سمجھ ہی انہوں نہیں آ رہی اسی ملک چلانا کیویں. وہ ایک بیان اور دیندا دوسرا بیان اور دیندا. جاؤ حضور کو معافی منگو. تسی کی سمجھدے سی بھائی لبیک والے نو اندر کر کے تے تسی جناب امریکہ ڈالر دے گا تانوں. ایک گل تو تانوں جناب کشمیر دا وزیر اعظم بھی کہہ چکیا، کہندا ڈالر چبانے نے. یہ تو وہ بھی بیچارہ رو پیا تقریر کردے ہوندی، تسی تقریر نہیں چلن دیتی. جیڑا بھی کوئی حق دی گل کرے گا وزیر اعظم ہے بیچارہ کشمیر دا، وہ تقریر نہیں چلن دیتی ٹی وی تے. صدیق اکبر فرمایا یار فإن أحسنت فأعينوني وإن أسأت فكفموني. فرمایا یار چنگا کام کرا تے میری مدد کرنا، جے غلط کام کرا تے مینوں سدھا کر دینا. الصدق امانۃ والکذب خیانۃ. فرمایا سچائی امانت ہے، جھوٹ بددیانتی ہے. جاؤ جی جھوٹ بددیانتی ہے. 1 کروڑ نوکریاں کدھر گئیاں؟ اے شاپر دیاں فیکٹریاں بند ہوئیاں، کہندے 9 لاکھ بندہ بے روزگار ہو. 9 لاکھ تے پتہ نہیں وہ نبی نے بیچارے چھڑیاں لے کے اور نبی نے اوتے جناب اسمبلی دے باہر لیٹے ہوئے. تسی کر کی رہے ہو سانو دسو تے صحیح تے تسی کی کر رہے ہو بیٹھ کے؟ نہیں ہوندا تے جان چھڈ کے گھر جاؤ. چنگے لوگ اگے لیاؤ اور جڑے حضور دی امت دی خدمت کرن، جڑے دیانتدار ہون، جڑے واقعی پاکستان نو خوشحال بھی بنان، امن دا گہوارہ بھی بنان تے کافراں دی اکھاں 'چ اکھاں پا کے گل بھی کرن. اسی کوئی انہاں دے غلام ہو؟ امریکی اسی کوئی غلام ہاں؟ اسی محمد عربی دے غلام ہاں، اسی حضور دے غلام. کیوں جی؟ حضور دے غلاماں نو کیڑی پریشانی؟ ساڈیاں گلاں منو تے اس تو پہلے کہ کوئی ادھروں کوئی رب دی گرفت آ جائے وہ بڑا ڈاڈا ہے. ہاں جی وہ بڑا ڈاڈا ہے. یہ نہ ہوئے پھر اچھی اچھی کرو پھر ان بطش ربک لشدید. اور مولانا روم فرمانے تو مشو مغرور پر حلم خدا، دیر گیرت سخت گیرت مرترا. مولانا روم فرمانے اللہ دے حلم تے بردباری ہوتے مغرور نہ ہوئی کہ تینوں نپیا نہیں، لیکن جدو نپے گا پھر چیخاں کٹا کے رکھ دے گا. اسی بالکل کوئی ایسی بات نہیں، لیکن سیاسی خطبہ تے سنو ساڈا کم از کم. صدیق والضعیف فیکم قوی عندی حتی ارجع الیہ حقہ انشاءاللہ تعالی. 72 سال ہوئے جڑا آدھا ہم غریب کے دروازے پر انصاف پہنچائیں گے. کیوں جی؟ صدیق اکبر جڑی گل کی تھی پھر گل ہوئی کہ نہیں؟ جدو صدیق اکبر دنیا تو چلے گا نا تو ایک بچی آپ دے گھر دی چوکھٹ نال لگ کے رو رہی. صحابہ کیا نکی جی بچی انہاں کیا تینوں کی پتا کون چلا گیا؟ انہاں مینوں یہ کوئی نہیں پتا. جب تساں اپنے حساب نال رو رہے ہو نا تے میں تاں رو رہی ہاں بھئی میں یتیم ہاں یتیمہ. تے جدوں دا میں صدیق اکبر خلیفہ بنے تے روزانہ ساڈے گھر دی دیکھ بھال واسطے بھی آندے سن تے بکریاں دا دودھ کڈ کے بھی دے کے جاندے سن. والضعیف فیکم قوی عندی حتی ارجع الیہ حقہ انشاءاللہ تعالی. فرمایا میرے رب دی مدد نہ صدیق جڑا کمزور ہے میرے نزدیک طاقتور ہے تے میں او دا حق کو دے دروازے تک پہنچا کے آواں گا. اے صدیق ہے. کیوں جی؟ سیاسی خلیفہ کہ غیر سیاسی؟ سیاسی. سب تو بڑے صوفی نا سیاسی تے روحانی دونوں طرح میں اتنے لکھا خلیفہ بلا فصل. ہاں سیاسی روحانی دونوں خلیفہ بلا فصل. کیوں؟ آگے کی فرمایا والقوی فیکم ضعیف عندی حتی آخذ الحق منہ انشاءاللہ تعالی. فرمایا جڑا میری سلطنت اپنے آپ نو کن ٹٹا سمجھدا ہے نا، کن ٹٹا طاقتور، کیوں جی کھڑپین سمجھدا ہے کہ میں کسی دا حق لے لواں گا. فرمایا سن لوے صدیق کے نزدیک وہ ایک پرے کا کی بھی حیثیت نہیں رکھتا. صدیق اس کو چٹکی سے اڑا کر رکھ دے گا اور اس سے حق چھین لے گا. وہ میرے نزدیک کمزور ہے. اے ذلت دی وجہ پوری امت مسلمہ دی. فرمایا لا یدعو قوم الجہاد فی سبیل اللہ الا خذلہم اللہ بالذل. پہلے خلیفہ سیاسی اور روحانی، امام مسجد بھی تے تخت بادشاہ بھی.
کیوں جی نمازاں پڑھان والا بھی تے تخت تے فیصلے کرن والا بھی، نمازاں پڑھان والا بھی تے لشکر اسامہ بھیجن والا بھی، نمازاں پڑھان والا بھی تے شام وچ فوجاں بھیجن والا بھی، نمازاں پڑھان والا تے جنگ یمامہ وچ فوجاں بھیجن والا او امام، کیوں جی ہاں مسجد دا بھی امام تے تخت دا بھی امام۔ میں اس اسلام دیاں گلاں کر لو صدیق اکبر فرمایا جڑی قوم جہاد چھڑ دے گی اللہ انہوں ذلیل فرما دے گا۔ لا یدع قوم الجہاد فی سبیل اللہ الا خذلہم اللہ بالذل۔ اے جڑا تسی فیشن کر رہے ہو، جو گھراں کیبلا لائیاں، جو کچھ ڈرامے بازیاں تسی ویکھتے ہو، فلماں ڈرامے، او دا بھی صدیق اکبر دا پہلا خطبہ ہے، چونکہ پہلے خلیفہ سن تے آپ نے گل ولا تشیع الفاحشۃ فی قوم الا عمہم اللہ بالبلاء، فرمایا جس قوم میں بے حیائی، فحاشی اور یعنی بے راروی پھیل جائے گی اللہ انہوں ایسی بلاواں، مصیبتاں، بیماریاں مبتلا کر دے گا وہ سوچ بھی نہیں سکتے۔ یہ پہلا خطبہ، آخری پھر گل کی تھی اطیعونی ما اطاعت اللہ ورسولہ، یارا میرے پیچھے اس وقت تک چلنا ہے جب تک میں اللہ رسول کے پیچھے چلوں۔ فَإِنْ عَصَيْتُ اللَّهَ وَرَسُولَهُ فَلَا طَاعَةَ لِي عَلَيْكُمْ، فرمایا اگر صدیق اللہ اور رسول کی اطاعت سے پیچھے ہٹ جائے تو پھر صدیق کی بات نہیں ماننی، کیونکہ مسجد خطبہ ہویا تو فرمایا قوموا الی صلاتکم یرحمکم اللہ، پھر سارے صحابہ نے فرمایا اٹھو اور نماز پڑھیے۔ اتنا ہے جی یہ 1.5 منٹ دا نہیں بلکہ آدھے منٹ دا خطبہ ہے، بندہ تیزی نال پڑھے تے پوری کائنات ان سمیٹ کے رکھ دیتی ہے۔ آج قوم سے خطاب ہوگا، قوم سے خطاب ایک ہی کیا کیوں جی 2.25 سال قوم میں خطاب ایک ہی ہویا، لیکن این پوری دنیا نو سمیٹ کے انج رکھ دیتا ہے جناب۔ بعد ساری زمین ہموار کی تھی، پھر حضرت عمر نے جناب کیسر و کسرا فتح کر چھڑے، لیکن پہلی بنیاداں صدیق اکبر نہیں رکھیاں۔ مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔